عظمت ابو طالب علیہ السلام تے کل قرآنی دلائل دی تن اج میں تاریخی شواہد پیش کرنے سیرت حلبیہ وچ موجود ہے جدو مکے چ قحط پی گیا کوئی لات والے پاسے جائے کوئی منات والے پاسے کوئی عزا والے پاسے بتاں والے پاسے جا کے پوجا کرن تے دعا منگن ایک سیاںا بندہ سی انہیں آخیا اینا تو فکونا وفیکم بقیہ تو ابراہیم و سلالہ تو اسماعیل ایک سیاںا بندہ انہیں آخیا تسی کدھر پہ جاندے ہو بتال کی لین پہ جاندے ہو تانوں نہیں پتا تواڈے وچ ابراہیم دا پتر ابو طالب موجود ہے تے یاد اسماعیل ہے تے تسی کہڑے پاسے پہ جاندے ہو حضرت ابو طالب دی خدمت چاہے کفار و مشرکین بارش نہیں پئی ہوندی قحط پیا نبی پاک صاحب الاولاق نے حضرت ابو طالب علیہ السلام نے نبی پاک دا سن مبارک سی 5 یا 4 سال دا مصطفیٰ نو نال لیا حضرت ابو طالب نے خانے کعبے دی دیوار دے نال بٹھا دیتا کہ نبی پاک دی انگلی انگشت شہادت اتے کر کے آکھیا یا اللہ تین واسطہ ہی اس محمد دا یا اللہ تین واسطہ ہی اس محمد دا بارش برسا موسلادھار بارش شروع ہو گئی انی بارش آئی دوجیاں آکھیا سرکار ہن بس بھی کرو سلوات پڑھے آواز بلند بارش ہی کافی آ گئی جڑے سرکار ابو طالب دے کفر دا فتویٰ لاندے مسلمانہ حضرت ابو طالب تاریخ دی پہلی شخصیت ہے جس نے پاک مصطفیٰ نو اللہ دی بارگاہ چ وسیلہ پیش کیتا ہے جڑے حضرت ابو طالب تے کفر دا فتویٰ لاندے نے اصل چو وسیلے دے منکر نے صلوات پڑھیں باواز بلند دوسری تاریخی دلیل ہے عظمت ابو طالب تے تسی جان دیو پہلی اسلام دی دعوت ہی حضرت ابو طالب علیہ السلام دے گھر ہوئی دعوت ذوالعشیرہ ایک لیلے دی ران سی تے سوا سر جو دا آٹا سی تے کھان والے 40 بندے کم از کم تے پاک مصطفیٰ نے بسم اللہ کی تھی سرکار نے بسم اللہ کرنے والا کائنات دا رسول ہوئے کھانا مک کیویں سکدا ہے بسم اللہ کرنے والے پاک مصطفیٰ سن کھانا تقسیم کرنے والے حیدر کرار سن ابو طالب دی نگرانی وچ پہلے دن کھانا کھوایا لوکاں نوں نبی پاک اٹھے تبلیغ کرنے واسطے نبی پاک صاحب الاولاد پیغام خدا پیش کرنے واسطے ابو لہب اٹھیا انہیں آکھیا اس نے تواڈے تے جادو کر چھڈیا مجمع منتشر ہو گیا پھر دوجے دن حضرت ابو طالب علیہ السلام نے آکھیا کوئی نہیں گل اج ٹوڑ چلیو کل پھر آنا جی دوبارہ آئے دوسرے دن بھی انہوں لنگر پانی کرایا لنگر پانی مولا علی علیہ السلام تے پھر دوسرے دن بھی ابو لہب اٹھیا مجمع منتشر ہو گیا تیسرے دن پھر دعوت کیتی گئی بنو ہاشم خاندان دے بندے آن سارے آئے تے تیسرے دن جی کھانا شانا کھا کے جدوں نبی پاک صاحب الاولاد اٹھے تبلیغ واسطے تے ابو لہب اٹھن لگا النہایا ابن اسیر کتاب وچ لکھیا حضرت ابو طالب نے دونوں ہاتھ ابو لہب تے موڈیاں تے رکھے تے دبایا تے فرمایا اجلس یا آور او کانیا بیٹھا ہے کیونکہ وہ مجلس وچ اٹھدا سی رولا پاندا سی جڑا مجلس وچ رولا پائے صلوات پڑھے بابا انہوں آکھیا کانیا بیٹھا رہے حضرت ابو طالب نے ابو لہب نو آکھیا کانیا تے مصطفیٰ دی طرف دیکھ کے آکھیا قم یا سیدی اٹھ میرا سردار فبلغ رسالات رب کا رب دا پیغام پہنچا کیوں فإنک صادق والمصدق اس واسطے کہ تو صادق بھی ہے تے سارے نبی تیری تصدیق کر دے گئے اس کو بعد کی دلیل کیا ہونی ہے ایمان ابو طالب تیسرا تاریخی واقعہ جدو سوشل بائیکاٹ ہویا ہاشمیہ نال کفار و مشرکین نے آکھیا بنو ہاشم نال لین دین ترک کر دیو
انہوں نے کوئی شہ نہ دیو، کوئی بندہ انہوں تے ترس نہ کرے، کوئی انہوں نے رسولہ نہ کرے، کوئی انہوں نے رشتہ نہ دے. تمہیں پتا رشتے دے سن ہاشمیاں توجہ ہے، کوئی رشتہ نہ دے. 3 سال تک بائیکاٹ کر دیتا، اور نبی پاک صاحب الاولاد اپنے خانوادہ سمیت شیب ابی طالب وچ رہنے. ابو طالب دی ذاتی ملکیت آئی اگاٹی. جب تیسرا سال ختم ہونے والا سی، حضرت ابو طالب کو ابو قبیس تے چڑھ کے آخیا، او مکے دے کافر و مشرکو، خدا دا خوف کرو. جڑا تسا معاہدہ لکھ کے کعبے دی دیوار نال چپکایا سی، انہوں تے سیونک لگ گئی ہے، دیمک چٹ گئی ہے. انہوں نے آخیا تینوں کیویں پتہ لگا 3 سالاں دا تو اتنے تے آیا کوئی نہیں. شیب ابی طالب تو گھاٹی وچ سا، تینوں کنے دسیا؟ انہوں دیمک چٹ گئی. حضرت ابو طالب فرمایا منو میرے مخدوم محمد رسول اللہ نے دسیا. انہوں نے آخیا انہوں غلطی لگ سکتی ہے. فرمایا غلطی گناہگار نو لگتی ہے، وہ معصوم ہے. ایتھے ایک لفظ ہے حضرت ابو طالب بیان فرمایا جڑے سرکار دے ایمان تے دلالت کردا. حضرت ابو طالب علیہ السلام نے آخیا کفار و مشرکین جدوں میرے بھتیجے اسلام دی تبلیغ شروع کیتی ہے، تسی میرے کول آئے ہو کہ ایلا مال لے لا تے اپنے بھتیجے نو آکھ ساڈے بتاں نو بھیڑا نہ آکھے. تے میں کوئی مال و دولت تواڈے کول قبول کیتا ہے؟ اگے نہیں. تسی ایک سونا جہا منڈا لے کے آئے سو، اینو رکھ لے تے محمد ساڈے حوالے کر. جے تینوں بال پالن دا شوق ہے تے آ سونا منڈا پال لے، محمد ساڈے حوالے کر. تے میں محمد تواڈے حوالے تے نہیں کیتا. کافر آخیا نہیں. حضرت ابو طالب علیہ السلام نے آخیا اگر یہ گل غلط ہوئے، معاہدے نو سیونک نہ لگی ہوئے جڑا معاہدہ تسی چپکایا کعبے دی دیوار دے نال، اگر انہوں دیمک نے نہ چٹیا ہوئے تے میں اپنے ہاتھ دے نال محمد تواڈے سپرد کر دینا، کیونکہ قول میرے محمد دا ہے جدا نبی تے اتنا اعتماد ہوئے. جو مسلمان نہیں تے وہ مسلمان نے جنہ دے اندروں شک جاندا ہی نہیں. سلوات پڑھے بابا کے بلند. اور شیعہ سنی بھائیو 4000 عربی چو اشعار ہیں جڑے میں پڑھے نے حضرت ابو طالب علیہ السلام نے مصطفیٰ دی شان وچ لکھے. اہل سنت سونا برا کدی بھول کے بھی نہ کہ ابو طالب کافر ہیں. قرآن تے ہاتھ رکھ کے کہنا نبی دے پہلے نعت خان دا نام ابو طالب ہے. جی اج دا مسلمان نعتاں اس واسطے پڑھ دے مینوں جنت لب جائے. جے نبی پاک دا پہلا نعت خاں جہنمی ہے تے اج دا مسلمان کیویں جنت دیاں آساں لائی پھردا ہے. بہت سارے اشعار وچ ایک شعر سنانا البہجۃ المرضیہ وچ موجود ہے، فتح الباری شرح بخاری وچ. حضرت ابو طالب علیہ السلام نے فرمایا انا وجدنا محمد نبیا کموسیٰ خط فی اول القطب. حضرت ابو طالب فرمایا ہم نے محمد کو ایسا نبی پایا ہے جیسا بنی اسرائیل میں موسیٰ نبی تھا. مسلمانہ تاریخ پڑھ کے ویکھ لیا. ابو طالب علیہ السلام تاریخ وچ واحد ہستی ہے جنہیں سب تو پہلے پاک مصطفیٰ دی تشبیہ موسیٰ نبی نال دتی. اللہ پاک نو حضرت ابو طالب دا قول ایڈا پسند آیا. اللہ نے 29 پارے سورہ مزمل دی آیت نمبر 15 چ فرمایا انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا. اللہ فرمایا مسلمانوں تہاڈی طرف محمد نو نبی بنا کے ایویں بھیجیا جویں بنی اسرائیل وچ موسیٰ نو نبی بنا کے بھیجیا سی. گل ابو طالب کیتی، اللہ قرآن بنا دیتا. توجہ ہے گل ہے حضرت ابو طالب علیہ السلام اللہ اس نے قرآن بنائے. بہت ساری حدیثاں نے حضرت ابو طالب کی شان. 10 کتاباں نے اہل سنت دی 10 کتاباں خصوصاً طبقات الکبریٰ ابن سعد جلد نمبر دی اول ہے. وہ لفظ درج نے عباس بن عبد المطلب نے نبی پاک دی خدمت میں عرض کیتا یا رسول اللہ قیامت والے دن اللہ ابو طالب نال کیسا برتاؤ کرے گا؟ فرمایا کل الخیر ارجو من ربی. نبی پاک صاحب الاولیاء کے ارشاد فرمایا قیامت والے دن
جس قسم دی بھی بلائی ہو سکی اللہ ابو طالب نال کرے گا. تے قرآن کہندا جڑے کافر مشرک نے انہاں ہمیشہ ہمیشہ جہنم واسطے رہنا. انہاں نوں بلائی کیویں خدا کی طرفوں پہنچ سکتی ہے؟ جی ابو طالب مومن نہیں تے بلائی کیویں؟ توجہ ارشاد مصطفیٰ دا. مسلمانہ مصطفیٰ دا محسن حضرت ابو طالب اور شفیق چچا. ایک روایت مطابق 80 سال، دوسری روایت مطابق 86 سال دی زندگانی مبارک میں شیعہ سنی پائیے جدو حضرت ابو طالب علیہ السلام نے پردہ فرمایا فوت ہو گئے. طبقات الکبریٰ ابن سعد چے مولا علی علیہ السلام فرمایا یا رسول اللہ تہاڈا محسن تے تہاڈا شفیق چچا دنیا تو پردہ کر کے. تے شیعہ سنی پائیو نبی پاک فرمایا بقا بقان شدیدہ، نبی ٹھائی مار کے رونے فرمایا فاذهب یا علی اذهب فغسل ہو وکفن ہو ووارہ. مصطفیٰ فرمایا علی جا میرے چچا ابو طالب نو غسل بھی دے، کفن بھی پہنا، قبر بھی بنا. اور شیعہ سنی بھائی جے حضرت ابو طالب علیہ السلام نعوذ باللہ من ذالک نکلے کفر نہ باشا. جے حضرت ابو طالب علیہ السلام کافر ہوندے تے نبی پاک کافراں نو کہندے اپنا مردہ چالو. علی نو کیوں آکھیا تو غسل دے؟ دی وجہ ہے معصوم نو معصوم ہی غسل دیندا ہے. یہ بات فرمایا کیونکہ معصوم نو معصوم ہی غسل دیندا ہے. شیعہ سنی بھائیو جدو تابوت تیار ہو کے اٹھیا حضرت ابو طالب دا پیچھے پیچھے کائنات دا رسول ہے. نبی پاک نے نوحہ پڑھیا اور سنان لگا. اہل سنت کتاب تاریخ یعقوبی جلد نمبر 212. شیعہ سنی بھائیو اگے اگے حضرت ابو طالب دا تابوت آئی، پیچھے پیچھے کائنات دا رسول آئی. فرمایا یا میرا بیتا صغیرن کفلتا یتیمن نصرتا کبیرن فجزاک اللہ غنی خیرا. نبی پاک پیچھے روندے روندے ٹورے نے فرمایا میرا چچا ابو طالب میں یتیم سا، میری تو پرورش کی تھی، میری تو کفالت کی تھی، میں بڑا ہویا میری تو مدد کی تھی. فجزاک اللہ غنی خیرا. اللہ کے دعا کرنا قیامت والے دن اللہ جیڑا مقام مینوں دے میری طرف اللہ وہ مقام تینوں عطا فرمائے. جزاک اللہ انی خیرا. جزاک اللہ انی خیرا. فرمایا میری طرف ہر قسم دی بلائی اللہ تینوں دے. مرثیہ پڑھے. اور جس سال حضرت خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہ اور حضرت ابو طالب کی وفات ہوئی وصال شریف اللہ نے وہ سال عام الحزن قرار دیتا ہے، یعنی غم کا سال. غم کا سال. کل بھی رکا آیا سی، ہوں بھی کوئی رکے آدھے نے پہ. میری جی رکیا دی تقریر ہے نا 9 محرم دی ہے. 9 محرم نو سارے پنڈ دے رکے لے آیا جی، سارے شہر دے رکے کٹھے کر کے تے میں ہر ایک دا جواب دیا. توجہ ہے یہ سوالاں جواباں واسطے صرف ایک تقریر صرف سوال جواب ہی ہونے نے. باقی جڑی میں بیعت اور اہل بیعت دا موضوع جاری کر رہے ہیں اسی طرح اہم گلاں میں تواڈے تک پہنچانیاں. یہ سوالاں دے جواب وچ رہ جائیے تے موضوع کدھرے ٹوٹ جاندا تے پھر سوال جواب والے پیچھے پتہ چڑھ جاندا. وہ ایسا کوئی مسئلہ نہیں. قرآن ہاتھ وچ شیعہ دا کوئی ایسا مسئلہ نہیں جڑا اللہ دے قرآن وچ نہیں، مصطفیٰ دے فرمان وچ نہیں، نیک صحابہ دے عمل تے اعلان وچ نہیں. کیونکہ شیعہ مذہب آل محمد دا مذہب ہے، شیعہ مذہب 12 امامہ دا مذہب ہے، شیعہ مذہب 14 معصومہ دا مذہب ہے، شیعہ مذہب 5 در پاک دا مذہب ہے، شیعہ مذہب سیدہ دا مذہب ہے، کھلا لاؤن والیاں دا نہیں. شیعہ دا ہر مسئلہ قرآن نال ثابت. کل رکے آئے سن ماتم دے متعلق تے ماتم تے میں تقریر 9 محرم نو کراں گا انشاءاللہ.
ایک بھی سوال سی جی سوگ منان دا تے حکم ہے جی 3 دن سوگ تے شیعہ جڑی کیتے یہ نہیں وہ کوڑیا تاریخ دا مطالعہ تو نہ کرے قصور شیعہ دا عام الحزن جس سال میں حضرت خدیجہ الکبریٰ اور حضرت ابو طالب دنیا تو پردہ فرمایا وہ دینی وہ سال ہی حضور نے عام الحزن یعنی سارا سال غم کا سال تو کہنا 3 دن سوگ نبی پورا سال ہی سلوات پڑھے بابا دا پڑھا پاک مصطفیٰ پورا سال سوگ پڑھا ہے اور نوحہ بھی پڑھیا کافر مشرک ہوئے تو بندہ ہوتے پیچھے نوے پڑھ دا تبوت دے پیچھے ٹر کے پاک مصطفیٰ خود مرثیہ خان ہے حضور خود اپنے چاچے ابو طالب دا نوحہ بھی پڑھیا مرثیہ بھی پڑھے یہ تے مرثیہ نبی پاک نے پڑھیا جڑا سنایا ایک نوحہ وہ بھی سنان لگا جڑا مولا علی علیہ السلام نے پڑھیا برادران اسلام کی کتاب ہے تذکرۃ الخواص صفحہ نمبر 12 تبین جب اشرف جی دو کہ تبوت ٹوٹیا پیچھے مولا علی علیہ السلام سن مولا علی علیہ السلام نے فرمایا با طالب نسبت المصدیر بغیت المخول بنورۃ الملک حتا فقط اهل الفاظ فصلى عليك ولي النعم مولا علی فرمایا میرا بابا ابو طالب جو زمانہ جاہلیت میں پناہ ڈھونڈنے والوں کے لیے پناہ گاہ تھے اور اللہ کا روشن چراغ تھے فصلى عليك ولي النعم آخری لفظات غور کرے فصلی علیک ولی النعم مولا علی فرمایا ابو طالب اللہ تجھ پر درود و سلام بھیجے اللہ تجھ پر درود و سلام بھیجے اللہ تجھ پر درود و سلام بھیجے شیعہ بیٹھا لے سنت سونا میرا بیٹھا رل کے مسلمان جنہ تے درود پڑھن انہوں محمد و آل محمد آدھنے آل محمد جیسا ہستی تے درود پڑھے اس ہستی دا نام ابو طالب ہے تسی دیو آل محمد جس تے خود مولا علی کہندے نے اللہ تجھ پر درود و سلام بھیجے مولا علی پاک دا ایک دوسرا فرمان سنانا کتاب دا نام ہے الحجت الی الزاہد الی تکفیر ابی طالب او دے وچ مولا علی دا فرمان یا علی سرکار فرمایا لو شفاء ابی لکل مذنب علی وجہ الارض لا شفاء اللہ یوم القیامہ لا شفاءہم اللہ یوم القیامہ مولا علی علیہ السلام فرمایا میرے بابا ابو طالب دے اسلام تے اینے کو احسانات ہیں اگر میرا بابا ابو طالب معاشر دے میدان وچ روئے زمین تے رہن والے گناہگاراں دی سفارش کر دے اللہ دی بارگاہ وچ اللہ سارے گناہگاراں نوں بخش دے گا ابو طالب دی جُتی دا صدقہ میں ہر معصوم دا فرمان سنا سکنا حضرت ابو طالب دی عظمت نے چوتھے لال ولایت حضرت امام زین العابدین امام نے ارشاد فرمایا چوتھے لال ولایت سرکار فرمایا جدو نبی پاک نے اعلان نبوت کیتا اعلان رسالت کیتا جیڑیاں عورتاں مسلمان ہو گئیاں کافراں دے نال انہاں دا تعلق ٹوٹ گیا ختم ہو گیا مسلمان جو ہو گئیاں تے کافراں نال انہاں دا تعلق ختم ہو گیا نبی پاک صاحب الاولیاء کے ارشاد فرمایا اعلان رسالت تو بعد بھی فاطمہ بنت اسد سلام اللہ علیہا اظہار اسلام کیتا ظاہری طور تے اظہار کیتا اسلام دا اور پھر 10 سال ابو طالب دی زوجیت وچ رہیاں نے فاطمہ بنت اسد امام سجاد فرماندے فاطمہ بنت اسد دا اسلام قبول کرن تو بعد بھی ابو طالب دی بیوی رہنا اس بات دی دلیل ہے جی میں فاطمہ بنت اسد معصومہ سی ابو طالب بھی معصوم ہے پنجویں لال ولایت ارشاد فرماندے نے سرکار باقر العلوم پنجویں لال ولایت ارشاد فرماندے نے لو بوزیا ایمان اہل السماوات والارض فی کفتن وابوزیا ایمان ابی طالب فی کفتن لا رجح ایمان ابی طالب پنجویں لال ولایت ارشاد فرماندے نے اگر زمین اور آسمان تے رہن والی مخلوق دا ایمان ترکڑی دے ایک پلڑے تے رکھ دیتا جائے
اور ساڈے دادے ابو طالب دا ایمان ترکڑی دے دوسرے پلڑے تے رکھ دیتا جائے پنجویں امام فرماندے نے 14 دے 14 طبقہ ہلکے نظر آون دے حیدر کرار دے والد دا ایمان بھاری نظر آئے گا جو ہے 14 دے 14 طبق ہلکے نظر آن دے تے حیدر کرار دے والد دا ایمان بھاری نظر آئے. اب چلو میں تھوڑا جا جواب دے ہی چھڑا یار یہ نہ کیوں جتے 9 محرم نو انشاءاللہ جوابات ہوں گے. ایک تے ایک مومن ہے بے اولاد ہے دعا کرو اللہ نے اولاد عطا فرمائے جتنے بے اولاد ہیں مالک اولاد نرینہ عطا فرمائے. ایک تے منڈے واسطے رکا ہے تے دوجا ہوں جو سوال ہے دوجا سوال ہے کہ نبی کی کتنی بیٹیاں ہیں لازمی جواب دیں قرآن میں سے بتائیں. نبی دیاں کنیاں تھیاں ممبر تے کھڑا میں اس ٹائم قرآن وچوں 40 آیتاں پڑھ سکنا زہرا دی اکلوتی موت لیکن سونا گل سیدھی جی ہے سانو کوئی 4 دھیاں مننے چ حرج کوئی نہیں جڑا تو کہندا 4 نے 4 آ شیخ پورا چ کنے سید ہیں کنے سادات ہیں شیخ پورے سیداں دے گھر جنیاں بیبیاں نے وہ رسول دیاں دھیاں ہی تے ہیں رسول دیاں دھیاں. تو 4 دی گل پیا کرنا میں قرآن چاہ کے کہنا میں 4000 دھیاں ماننا جنیاں سید ذاتیاں نے رسول دیاں تے دھیاں نے تے جیڑا حضرت عباس حیدری گلستان زہرا امام باڑے چ رسول دیاں 4000 دھیاں پیا ماندا جے باقی سکیاں ہوندیاں تے مینوں منن چ عیب کادا آئی میں 4000 ہون پیا مانوں. یہ جڑا کہ نا رسول دیاں 4 دھیاں 4 منن تے سرکار دی گستاخی ہے رسول دی گستاخی ہے. کیوں گستاخی ہے؟ کیونکہ اہل سنت دا عقیدہ علی صاحب علی استیاب اس میرے ہاتھ وچ شرح فقہ اکبر ہے. شرح فقہ اکبر ملا علی قاری دی لکھی ہے صفحہ نمبر 133 ہے تے ورقے دا کھبا پاسا ہے. اے چ لکھیا کہ نبی پاک صاحب الاولاق 33 سال دے ہوئے تے جناب رقیہ پیدا ہوئیاں. نبی پاک صاحب الاولاق 35 سال دے ہوئے تے ام کلثوم پیدا ہوئیاں. نبی پاک اعلان نبوت کیتا ہے 40 سال دی زندگانی مبارک وچ. اور اہل سنت دا کیتا ہے نبی پاک دی جڑی بیٹی ہے رقیہ تے ام کلثوم اے نبی پاک نے ابو لہب دے پتراں نو دتیاں سن. ایک دا نام عتبہ ایک دا نام عتیبہ تے عتبہ صاحبہ کافراں نو دتیاں. 33 سال دے نبی ہوئے تے رقیہ پیدا ہوئیاں. سرکار 35 سال دے تے ام کلثوم پیدا ہوئی تے نبی پاک صاحب الاولاق 40 سال دی زندگانی مبارک چلانے نبوت کیتا. ابو لہب اٹھیا انہیں نقلاں لائیاں قرآن چلا فرمایا تبت یدا ابی لہب وتاب ابو لہب ٹوٹ جاؤ تیرا ہاتھ جن کے ساتھ میرے محبوب کی تو نے گستاخی کی. ابو لہب معاشرے چ ذلیل ہویا لعنت پئی بار بار ہوئی تے شیعہ سنی بھائیو شرح فقہ اکبر چ لکھیا اس ٹائم ہی ابو لہب گھر گیا تے گھر جا کے کہندا راسی من راسکما حرامون لم تفارق ابنتا محمد. ابو لہب کہندا عتبہ طیبہ نہ میں تہاڈا پیو تے نہ تسی میرے پتر تانوں تا مننا جے تسی محمد دیاں دھیاں نو تسی دوویں طلاق دے دیو گے
وہ سونا گل تے کر کتاب تیری ہے شرف اکبر طلاق ویلے ایک دی عمر بنتی ہے 5 سال ایک تی دی عمر بنتی ہے 7 سال یہ طلاقاں پہ لیندیاں 5-7 سال دی عمر چ پڑھیاں کتنے نکاح کنے پڑھیا طلاقاں پہ لیندیاں سرکار نو لوڑ کادی سی انہاں نکیاں ویاہن دی اے سرکار دیاں حقیقی بیٹیاں نہیں یہ میں کولوں ہی پیانا اہل سنت دی کتاب دا حوالہ یاد رکھ لو ایسا میرے ہاتھ میں کتاب دا نام ہے سیرت ابن حشام سیرت ابن حشام صفحہ نمبر 300 سیرت ابن حشام دا صفحہ کنا ہے سیرت ابن حشام دا صفحہ کنا ہے 300 صفحہ نمبر 300 ہے سیرت ابن حشام دا سیرت پہلی کتاب سیرت ابن اسحاق لکھی گئی ہے سیرت ابن اسحاق تو بعد کتاب ہے سیرت ابن حشام یہ صفحے 300 چ لکھیا جڑی زینب تے دوسری بیٹی آئی نا اے نبی پاک دیاں بیٹیاں نہیں سن اے خدیجہ الکبریٰ دیاں پچھ لگ سن اہل سنت دا کیتا تے اے نا پچھ لگ اہل سنت کہندے نے جڑی زینب سی اے رسول دی دھی نہیں سی اے دے پیو دا نام سی ابو حالہ صلوات پڑھے بابا دے بلند درد کریں گل سمجھ آ گئی سیرت ابن حشام نہ ہوئے جلد نمبر 4 نہ ہوئے صفحہ 300 نہ ہوئے فرقے دا سجا پاسا نہ ہوئے بیروتی چھپی نہ ہوئے تیری کتاب نہ ہوئے تے تیرا مصنف تے مؤلف ابن حشام نہ ہوئے تے رسول دیاں بیٹیاں نے حقیقی منیاں نہ ہون آکھیاں ہون کے اے پچھلا کے سن پل دیاں سن تے سیرت ابن حشام وچ موجود ہے جے کوئی آکھے کہ نبی دیاں بیٹیاں حقیقی نہیں سن گھر وچ پالدیاں سن زہرا حقیقی سی زہرا تے سارے دا اتفاق ہے نا مصطفیٰ دی بیٹی ہے تے دوجیاں تے اختلاف ہے اختلاف نو چھڈ دے جے تے اتفاق ہے اودے تے اکٹھے ہو جائیے تے جے بندہ کہ رسول دی کوئی بیٹی سی تے اکھ نال جے بندہ کافر ہو جاندا تے اسلام پیر ہو جاندا تے تیرا ابن حشام صلوات پڑھے بابا دا بلند درد میں اگے عرض کیتا ہے دے چ رسول پاک دی توہین ہے تجھے آکھیا کہ رسول دیاں تیاں نے تے پھر توہین کیویں ہوندی ہے کہ رسول دیاں تیاں سن تے ابو لہب دے پتراں نوں دتیاں تے کافراں نال اج دے تینوں کافر پوچھے ایڈے تسی مسلمان لگے پھردے ہو تواڈے رسول دیاں تے تیاں ساڈے حال سن کی جواب دیں گا کی جواب ہے تیرے کول کوئی بھی نہیں اس واسطے وہ حقیقی نہیں سن مصطفیٰ دیاں بیٹیاں پالدیاں سن تے جے پھر بھی آکھے نہیں جی شکیاں سن شکی تے پھر بھی جے انہاں نوں شکیاں آکھنا ہی تے سونا تینوں بھی تے مسلمان تاں مننا تو بھی کوئی اپنی دھی واسطے رڑا رام لب صلوات بڑے بابا دا بلند کوئی گنڈا سنگھ لب لے کوئی رڑا رام کوئی سیتا رام تو بھی کوئی گھر دیاں نوں دے حضر کافر ال سنت رسول تے پوری کر پھر یا پھر من نبی دیاں سکیاں نہیں سن جی کوئی آیتاں بڑیاں نے میں آخیا 40 آیتاں پڑھ سکنا ایک آیت سنا دینا باغ تے چور کی لنگوٹی صحیح 3 پارہ ہے سورہ وضحیٰ اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی لمجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی سورہ وضحیٰ 3 پارے سورہ وضحیٰ یہ حضرت ابو طالب دے جڑا خطبہ ہے تے پہلے جملے تے توجہ چاہواں گا تے آخری جملے شیعہ سنی پائی حضرت ابو طالب علیہ السلام نے خطبہ نکاح شروع کیتا الحمدللہ الحمدللہ ابو طالب دی گل اللہ نو ایڈی پسند آئی قرآن بنایا نماز دا جز بنا دیتا الحمدللہ یہ کافر ہوندے تے الحمدللہ کیوں کہندے پھر آخری جملہ ارشاد فرمایا
تو جتنا حق مہر چاہیے میں ادا کرتا ہوں. اس گل کی تمہیں سمجھ آئے گی جب میں تمہیں یہ پس منظر دساں گا, بیک گراؤنڈ دساں گا, پھر سمجھ آئے گی. حضرت ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا حضرت ختیجۃ الکبریٰ وہ بی بی آن کے بڑے بڑے انہوں کو رشتے آتے رہے, بی بی نے جتی دی نوک دے برابر نہیں سمجھی. خود ختیجۃ الکبریٰ دے چاچے نے آخیا سی اپنے منڈے واسطے رشتہ منگیا سی, تو بی بی نے قبول نہ کیتا. وہ لمبا واقعہ بیان نہیں کرتا. جدو مال تجارت واسطے مال تجارت لے کے حضرت ابو طالب پاک مصطفیٰ نال شام چلے آن, تے ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا نے بھی نوکر بھیج کے آخیا میرا بھی مال لے جاؤ. پاک مصطفیٰ بھی ڈال جدو ختیجۃ الکبریٰ مال بڑا سی نا ختیجۃ الکبریٰ کا. ریاحین الشریعہ کتاب آقا سبھی محلاتی لکھ دیں 90,000 اٹھ ہر وقت زہرا دی ماں دے تجارت واسطے تیار رہندے سن. 90,000 جنے اٹھ ہون تجارت واسطے تیار رہندے ہون شیعہ سنی بھائیو انہاں دے نوکراں دا اندازہ آپ ہی کر 90,000 ختیجۃ الکبریٰ مال تجارت لے کے گئے. نال میسرہ غلام نال سی ختیجۃ الکبریٰ دا میسرہ. جو رستے چ پہ جاندے نے صحرا آیا, سارے تپے پہ سڑتے سن, بدلا نے مصطفیٰ تے سایہ کیتا. اگے گئے ایک جگہ پانی مک گیا, جانور مرنا شروع ہو گئے. اٹھ پاک مصطفیٰ نے پیر دی ٹھوکر ماری, ایک پتھر نو میٹھے پانی دا چشمہ جاری ہویا. سامنے بالکونی تے راہب بیٹھا سی. اور راہب فوراً آیا قافلے چوں, کہندا دسو اے کون ہے؟ میرا علم دسدا ہے جن نے پتھر ہٹانا ہے وہ آخری نبی ہونا ہے. یہ وارث کون ہے؟ لوگ حضرت ابو طالب کی طرف اشارہ کیتا, یہ ابو طالب دا چچا ہے, یہ وارث ہے. بحیرہ راہب کہنے لگا کہ شام چنوں نہ لے جو محمد نو میرا علم دسدا ہے یہودی سارے دے دشمن ہیں, یہ قتل کر دیں. اس وقت پاک مصطفیٰ ارشاد فرمایا چچا ابو طالب شام میرا مقتل نہیں, میں جانا ضرور ہے شام. شام چلے گئے گلا لے کے. گلا اس وقت کھجورا ہی ہوں سن, برامدات ہوں سن عربی. نبی پاک صاحب الاولاق نے بھی ٹھہر کیتا, ویچن والا کائنات کا رسول ہوگا برگر کی ہونا. دوسرے بھی ایسے قافلے والے نال جنہیں کھجورا انہیں بھی لائیاں سن اتنے صحیح تے وچوں گلیاں جویں شیخ پورے سلوات پڑھے بابا نے وچوں گلیاں. جڑا نبی پاک دا ٹھیر سی جویں اتنے اوویں تھلے, بلکہ تھلے قدم تے ہور بھی سونیاں نکل آن. مال ہاتھوں ہاتھ وک گیا. جدو واپس آئے سارے قافلیاں دا منافع ایک پاسے سیدہ آمنہ دے چند دا ہے, مال ایک پاسے فائدہ ایک پاسے. وہ میں ذرا واپس آ کے ختیجۃ الکبریٰ نو کہندا پتہ نہیں جس بندے نال مینوں بھیجیا سی وہ بندہ نہیں, وہ تے کوئی فرشتہ ہے. بدلا سایہ کیتا, پانی چاری کیتا, مال ہاتھوں ہاتھ ویچ گیا. جدوں ختیجۃ الکبریٰ نو میسرہ نے دسیا نا, کہ ختیجۃ الکبریٰ فرمایا ہن تے بہ کے ساہ نہ کڈی, فوراً جا ابو طالب کو میری طرف انہاں نو آگ سید بطحا شریف مکہ اپنے پتیجے محمد دی کنیزی چ منوں قبول کر دیو. شیعہ سنی بھائی ملکۃ العرب آئی حضرت یا ماشاءاللہ توجہ ہے نا, بچہ سلامت رہے, توجہ ہے. ختیجۃ الکبریٰ نے آخیا مینوں اپنی کنیزی قبول کر دے. یہ پیغام جڑا نکاح ہے نا شیعہ سنی بھائیو, کہ پاک مصطفیٰ نے ختیجہ نکاح دا پیغام نہیں بھیجیا. جی نبی پاک بھیجے تو لوگ کہنے باڑا چاہے مال دا لالچ ٹانک لیا سی پیغام, ایسے بٹور نہیں. پاک رسول نے پیغام بھیجیا. حضرت ختیجۃ الکبریٰ پیغام بھیجے, وہ بھی ایویں نہیں بھیجیا.
البدایہ و نہایا جلد نمبر 5 وچ لکھدا ہے ختیجۃ الکبریٰ. ابن کثیر شامی لکھدا ہے ختیجۃ الکبریٰ صحیفہ آدم تو لے کے عیسیٰ دی انجیل تک بی بی کول آسمانی کتاباں دی عالمہ ہے. یار ختیجۃ الکبریٰ کول آسمانی کتاباں دی عالمہ ہے. ختیجۃ الکبریٰ نے مطالعہ کر کے ریسرچ کر کے سٹڈی کر کے اس مقام تے بی بی پہنچی ہے. میرا جڑا دور ہے نبی آخر الزمان دا دور ہے تائیں بڑے بڑے رشتے آندے رہے تے جتی دی نوک دے برابر نہیں سمجھے. تے ختیجۃ الکبریٰ دا چاچا گیا سی باہر پیلیاں چ اتوں کدھر خبر سن کے آیا تے ختیجۃ الکبریٰ کیا آ کے کہندا ہے بھتیجی میں ایک خبر سن کے آیا تے ہے بڑی بھیڑی خبر سن کے آیا. ختیجۃ الکبریٰ فرمایا چچا کی سنیا؟ اگر میں سنیا تو عبداللہ دے یتیم وال اپنا پیغام بھیجیا نکاح دا. وہ میرا پتر سی وہ تے چراگاواں بڑیاں تے نظر تک جتھے تک نظر جاندی وہ اٹھ تے تو عبداللہ دے یتیم وال تو نکاح دا پیغام بھیجیا جڑا تیری شان دے مطابق حق مہر بھی نہیں دے سکدا. یہ جملے یاد رکھیا جی اگے تانوں گل سمجھن چ کام آؤ. وہ پیغام کلے جڑا تینوں حق مہر نہیں دے سکتا. یہ تانا ماریا ختیجۃ الکبریٰ دے چاچے نے. ختیجۃ الکبریٰ فرمایا پیغام واقعی میں نکاح دا کڈیا. یہ بھڑی خبر نہیں چچا دعا کر نکاح ہو جائے. پیغام نہیں بھیجیا دعا کر نکاح ہو جائے. یہ بھڑی خبر نہیں. شیعہ سنی بھائیو جڑا ختیجہ دے چاچے تانا ماریا سی نا یہ کسی طریقے گل اڑدی حضرت ابو طالب دے کنا چ بھی پی گئی. سرکار نے بھی یہ گل اپنے اندر رکھی. جدو این نکاح دا ٹائم آیا نا تو خطبہ شروع کیتا حضرت ابو طالب علیہ السلام. خطبے دے آخر تے حضرت ابو طالب علیہ السلام فرمایا ومارا تم نے صدا کے فال یا ختیجہ دے چچا تو ختیجہ نو تانا ماریا او دی طرف نکاح دا پیغام بھیجے جڑا تیری شان دے مطابق حق مہر نہیں دے سکدا. ختیجہ دا چچا منہ بول کے نہ حق مہر چاہیے ابو طالب اپنی جیب چوں ادا کرے گا. منہ بول کے نہ حق مہر چاہیے. ابو طالب اپنی جیب چو ادا کرے گا. سانو ہاشمیاں بھوکیا ننگیا سمجھے. یہ سید بھوکے ننگے نہیں سن جی لوگوں نے آخیا یہ زہرا دا حق پہنچاؤ دی سازش ہے. سلوات پڑھے بابا جب لندن جدو شیعہ سنی پائی حضرت ابو طالب علیہ السلام نے پاک مصطفیٰ دا نکاح پڑھیا خطبہ. جبریل نے زیر آسمان قصیدہ پڑھیا. سناواں قصیدہ بہار الانوار جلد نمبر 9 میں جدو حضرت ابو طالب علیہ السلام نے نکاح پڑھیا اس وقت جبریل نے زیر آسمان قصیدہ پڑھیا. الحمدللہ الذی زوجت طاہرہ بالطاہرہ والصادقہ بالصادقہ. جبریل نے کیا تعریف ہے اس اللہ کی جس نے اپنے طاہر بندے کی شادی طاہرہ سے کر دی, صادق کی شادی صادقہ سے کر دی. اپنے سچے کی شادی سچی سے کر دی. اور دنیا والے تے جھوٹا جھوٹھی رلاندے رہندے نے. سچیاں دا جوڑا اج رلیا سلوات بڑے بابا دے بلند. سچیاں دا جوڑا اج رلیا. نکاح بھی پڑھیا گیا. تاریخ خمیس ایک کتاب تاریخ خمیس جلد 2 اہل سنت عالم نے علامہ دیار بکری جو ہے وہ پٹھے کھانے والی بکری نہ سمجھے وہ جو ہے نا قبیلے دی طرف نسبت بکر قبیلہ دی طرف نسبت. علامہ دیار بکری انہوں نے روایت بڑی اچھی لکھی تاریخ خمیس جلد 2 چ لکھ دیں حضرت ابو طالب علیہ السلام نے نکاح بھی جدو پڑھ لیا جبریل نے قصیدہ بھی پڑھ چھڑے.
شیعہ سنی پائیو حضرت ابو طالب علیہ السلام کعبے دا کنڈا پھڑیا، فرمایا یا معاشر المشرکین، او کافر مشرکو، ثلاثۃ ایام، 3 دن تک کوئی کافر مشرک اپنے گھر وچ کسی ٹائم دی روٹی نہیں پکائے گا، 3 دن ابو طالب محمد دا ولیمہ کرے گا۔ ولیمہ 3 دن، دن ولیمہ کرے گا۔ شیعہ سنی بھائیو، حضرت ابو طالب علیہ السلام اپنے بھتیجے دے ولیمے وچ روز 100 اٹھ کوندے سن، تے کھان والے او سن جنہاں خیبر اور وچ بھی کھوتے گھوڑے نہیں سن چھڈے، انہاں دے بڑکے سن، توجہ ہے۔ روز 100 اٹھ کوندے سن، تے 3 دناں چ کنے ہو گئے؟ 300 اٹھ جڑا کوے وہ غریب ہوندا ہے۔ بڑے بڑے ولیمے تسی شریک بھی ہوئے ہوگے، میں بھی شریک ہویا ولیمے، بڑے بڑے سنے جے ولیمے، کدی یہو جہا ولیمہ سنیا جی؟ یہ بے مثل ولیمہ ہے جڑا ابو طالب نے اپنے بھتیجے کا کیتا ہے، دی مثال ہی نہیں ملتی، اس دی مثال ہی کوئی نہیں ملتی۔ ولیمہ بھی ہو گیا، بعد پھر ولیمہ شلیمہ کہا بیٹھے سارے، حضرت ختیجہ الکبریٰ نے ایک چیز جڑی ہے تھوڑی جی میں چھوڑ گیا ہوں، دوبارہ بیان کر دینا۔ نکاح جدو ہویا سی نا تے ختیجہ الکبریٰ نے نوکراں نوں حکم دیتا سی میری دولت لے آؤ، کپڑا بچھایا گیا وسیع، ہیرے جواہرات سونا چاندی، دولت بڑی کٹھی کر دیتی جی نوکر دولت لے۔ میں شیعہ سنی پائیو بڑی کوشش کی ہے، مینوں پتہ لگے دولت ہے کہ نہیں سی ختیجہ الکبریٰ کی، بڑی کوشش کی کسی جگہ تو مل جائے، لیکن مینوں پتہ نہیں چلیا کہ دولت کنی ہے۔ لیکن ایک اندازہ ہویا تفسیر کبیر وچ امام فخر الدین رازی کہندا ہے کہ ختیجہ الکبریٰ دی اتنی دولت ہے کہ پہاڑ لگ گیا سی۔ اس نکاح بھی تقریب وچ ابو لہب بھی سی، ابو جہل بھی سی، جنے ابو ہے سن پہاڑ لگ گیا دولت کا۔ ختیجہ الکبریٰ ملکۃ العرب ہوئی، اینی دولت سی حضرت ختیجہ الکبریٰ دی تفسیر کبیر میں امام فخر الدین رازی لکھدا ہے دولت دا پہاڑ لگ گیا، ادھر دا رضی اللہ دوجے پاسے تے رضی اللہ نو نہیں سی ویکھ سکدا، دولت بڑی ہو گئی۔ ختیجہ الکبریٰ نے آکھیا اے دولت کی دی ہے؟ انہاں آکھیا اے دولت ملکۃ العرب ہے، تیری ہے دولت؟ فرمایا نہیں، ہن تک دولت میری سی، ہوں میرے مخدوم محمد دی ہے، میرے محمد دی گل مانتے جاؤ، جنی دولت چاہیے جی چاہتے جاؤ۔ توجہ ہے، بندے شان بیان کرن تے ہون تے کہندے نے جی او ہجرت دی رات سامان بنن واسطے کوئی شے نہیں سی پی لبدی، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ انہاں دی بیٹی نے نالا کڈ کے بن چھڑیا، مسلماناں تینوں نالا یاد رہ گیا، ختیجہ دی ساری دولت بچا گیا۔ نالے والی سخاوت تینوں یاد ہے؟ جنہیں نالا دیتا او دی تے گل کرنا ہے، تے نالے نال انہیں گنڈ مار دیتی، مال بن دیتا۔ جس زہرا دی ماں نے ساری دولت اسلام دی 25 سال حضرت ختیجہ الکبریٰ نبی دے نال رہیاں، ختیجہ الکبریٰ نبی دی وفادار بیوی، مخلص بیوی، 25 سال نبی دے نال رہیے، بڑے آرام نال رہیے، نہ پیالے تروڑے سو، نہ پانڈے پنے سو، نہ نبی کول کینٹھے تے پنجانگڑا منگیاں سو۔ نبی دی وفادار بیوی ہوئی، نہ نبی نو آخیا ذرا مینوں موڈیاں تے چا کے حبشیاں دا ناچ سلوات پڑھے بابا،
خدیجہ الکبریٰ تے نبی دی بیوی ہے جدے پاک رسول آپ ٹکیا ہے باقیاں تے پھڑ پھڑ پئیاں دیتیاں جدے نبی ٹکیا ہو حضرت خدیجہ الکبریٰ وہ چڑھاوا کیویں چڑھیا وہ بھی میں تمہیں دسنا طبقات الکبریٰ ابن سعد جلد 8 صفحہ 160 موجود ہے جنہوں کہندے سن کواری پہلے ویاہ ہویا سی جبیر بن مطعم بن زبیر نال جنہوں لوگ کہندے کواری وہ کدے نال نکاح ہویا سی جبیر بن مطعم بن زبیر نال انہیں وہ کول طلاق لئی ایک بندے نو آکھیا تو رکھ لے دوجے نو آکھیا تو جدوں کسے نہ رکھی تے رسول دی خدمت وچ آیا پھر جس کا کوئی سہارا نہ ہوا اس کا رسول سہارا ہوا سونا برا تیری زبان سے گل کرنا کہ اصلی محبوبہ رسول خدیجہ الکبریٰ اللہ نبی پاک خدیجہ دی وصال تو بعد نہ حجرے چ وارتے سن نہ حجرے چ نکلتے سن زبان تے خدیجہ دا ذکر ہوتا سی ایک مائی سڑ پہنچ کے کہنے لگی یا رسول اللہ تسی خدیجہ تے ذکر کرتے رہیں گے فاقادے با رسول اللہ حتی احتجام مقدم الشار علی سیار کتابت موجود ہے نبی پاک بنا کو فرمایا مائی نو جڑی اصل مائی ہے میں انہوں مائی کہنا مائی دونوں سرکار گزرے ہوئے سرکار نے فرمایا میرے تے کہ خدیجہ دا گلہ نہ کری تینوں نہیں پتا خدیجہ اس وقت میرے تے ایمان لے جدو تو تے تیرا پیو کافر آئی جدو تو تے تیرا پیو کافر آئی فرمایا خدیجہ نے تے ساری دولت اسلام تے لٹائی ہے تو پیچھو پیڑھی بھی لے کے آئی ہے خدیجہ کو تے اللہ نے مینوں اولاد دیتی ہے تو کسی نوں جمیوں تے بنو امیہ دی سازش سی تے جڑی کواری ہے انہوں آکھیا جی شادی یودا تے پھر پچھلا کسے نے دے پیچھے تے جڑی پیچھو دلاگا لے گیا انہوں آکھیا کواری یہ بھی بنو امیہ دی سازش خدیجہ الکبریٰ دی بڑی عظمت ہے نبی دیاں اور بھی بیویاں نے ایسی کوئی امہات المومنین دے منکر کوئی نہیں پر خدیجہ جی کوئی نہیں جب تک نبی دے حوالہ عقد وچ رہی سرکار نے دوسری شادی دا تصور بھی نہیں کیتا وہ نبی پاک دی نہ آخری 10 سالاں کوئی 10 کوئی شادیاں کر لیں جب تک خدیجہ حوالہ عقد وچ رہی ہیں دوسری شادی دا تصور بھی نہیں شیعہ بیٹھا ہے سونا برا بیٹھا جملہ یاد رکھی میں صرف ایک جملے چ حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا تے نبی پاک دی باقی بیویاں تے فرق دسن لگا صرف ایک جملے چ مسلمانہ شیعہ سنی بھائی یاد رکھی ہزاروں مال بیت المال وچوں وظیفہ کھا کے ام المومنین بننا ہور گل ساری دولت اسلام تے لٹا کے خدیجہ بننا ہور گل باقی جڑیاں باقی جڑیاں نے او ماما بڑیاں نے کھا کے خدیجہ ماں بنی ہے لٹا کے اتنی دولت لٹا دیتی خالق دی بارگاہ وچ قرآن سامنے جھوٹے دلانت خدیجہ اپنے کفن واسطے بھی کپڑا نہیں سی چھوڑیا اللہ کیا خدیجہ اتنا میرے اسلام تے تو احسان کیتا ہے اپنے کفن واسطے کپڑا نہیں چھڈیا اگر تیری وفات تے میں اللہ کفن نہ بھیجا آسمان تو جبریل دے ذریعے میں خالق ہی نہیں دو چیزاں دین نو کم دے گئی ہیں مال خدیجہ الکبریٰ دا تے خون ابو طالب
اسلام پہلے دن دفن ہو جاندہ، ختیجہ دا مال نہ ہوندا، ابو طالب دا خون نہ ہوندا۔ حیات جاویداں اسلامی یوں ہی نہیں آئی، بڑی انمول جانیں فدا کی ہیں آل عمران۔